آخری ویلے قدمات جدا نہ کرے آج عرض کی دلا جی پالا میں جا کے ایران کی کرنے قیامت نو سید ازارہ دی چادر دا سایہ لب جائے عرض کر دیا اللہ جی پالا آخری ویلے میری عرضاں سن جائے آج فرمایا شہر بانو بولو وہ نوجوانوں کلیجہ پھٹ جان رہے ہیں عرض کر دیا اللہ جی پالا بچیاں دی ماں زندگی کٹھیاں گزری ہیں عرض کی دلا جی پالا کدے خدمت کو تائی ہوئی ہوئے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دیو نینو ذرا دی نوکرانی سمجھ کے معافی دے آجے کدے آباد دیتی ہوئے میں سنی نہ ہوئے لج پالا معاف کرے آجے میرے ایمان نے فرمایا شہر بانو میرے نال بڑیاں وفاواں کی دیانی نوجوانوں میرے امام کے زن العابدین تے لیٹ گئے فرمایا اٹھ پترا جان دیوار بابا دے سینے لگ جاؤں او فیض لیلہ جڑا مینانے دے سینے چلے آئی قیامت تک ولیاں نے تیرے سینے جو فیض لڑنائی زین العابدین اکھاں کھلیاں عرض کی تھی بابا کتھے چلے آؤں فرمایا اتھے چلے آؤں جتھے میرا اکبر ٹھر گیا ہے زین العابدین اٹھ کے دروازے والا دوڑے بخار دی شدت نال زین العابدین خمد دروازے چڑھے گئے میرے امام پتر نہ چکے نے آگے چمڑے دے بستر دے لٹایا فرمایا پتر آؤں کتھے چلے ہیں عرض کی تھی بابا نمی اپنے ویر اکبر کھل چلے آؤں فرمایا لیٹ جا تیرا حصہ کوئی نہیں عرض کی تھی بابا جدو قیامت دن آوے گا اکبر نے اپنے سینے دے پھٹ بخا لینے نے قاسم نے ٹوٹیاں پسڑیاں بخا لینیاں نے امام محمد نے بچپن لٹیاں بخا لینے اصغر نے حلق دا تیر بخا لینے میں دادی نو کی بخواں گا سینے لا کے فرمایا پتراؤ تیرے پیران کے زنجیروں پہ نیاں نے وہ تیران دے نشان وخان گئے تو زنجیران دے نشان وخا لیں فرمایا تھوڑی دیر دے بعد تیری سواری خالی ہونی الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ
وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد پیر طریقت رہبر شریعت صاحبزادہ والے مرتبت آل رسول نسل رسول جناب صاحبزادہ پیر سید سلطان محمود حسینی زیب و زینت آستان عالیہ چورہ شریف واجب القادر واجب الاحترام عزت محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل معززین علاقہ مہمانان گرامی زی احتشام حاضرین و سامین و سامیات عجدہ پاکیزہ اجتماع بسلسلہ 14ویں سالانہ شہداء کربلا کانفرنس عجد یوم عاشور جس تیج میں اور احباب حاضران میں انتہائی شکر گزاراں رائے رائس ملز بنگڑ کنہ شریف دے تمام اراکین دا جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام فرمایا بھائی مجاہد صاحب اور انہاں دے تمام برادران دعا گوہاں کہ رب تعالیٰ کربلا دی دوپہر دا صدقہ ساڑی اس دوپہر نو قبول فرما کے ذریعہ نجات بنائے انتہائی خوبصورت اہتمام اور ذوق لے کے آپ احباب تشریف فرماؤ خوش بختی ہے کہ اللہ کریم نے ایک مرتبہ پھر سانو ذکر حسین دا موقع عطا فرمایا بات بلا تبہین شروع کر رہے ہیں قرآن مجید فرقان حمید دی معروف آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ فرمایا اے اطمینان والی جان اے سکون والی جان ارجعی الی ربک راضیۃ مرضیہ لوٹ اپنے پروردگار والے اس حالت دے اندر کہ تو او دے تے راضی ہیں او تیرے تے راضی ہے فادخلی فی عبادی پس میرے بندیاں چا داخل ہو وادخلی جنتی اور میری جنت چا داخلہ کر ان آیات بینات چا اللہ کریم نے نفس مطمئنہ نو مخاطب فرمایا ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ اے اطمینان والی جان اے سکون والی جان انسان نو اللہ کریم نے تین طرح دے نفس عطا فرمایا ایک نفس امارہ ایک سے نفس لوامہ اور ایک نفس مطمئنہ نفس امارہ ہوئے جڑا انسان کو لو گناہ کران دے نفس لوامہ ہوئے جڑا انسان دا ضمیر کہلان دے کہ انسان گناہ کر لوے تو وہ انسان نو ٹھوکر لگا کے دستا کہ تو گناہ کر لیا ہن توبہ بھی کر اور نفس مطمئنہ انہوں کہتے ہیں کہ جڑا انسان کو گناہ ہومن ہی نہیں دیتا اولیاء اللہ دا نفس انہاں یاد ہے کہ اللہ کریم نے نفس مطمئنہ نو مخاطب فرمایا تو ارشاد فرمایا اے اطمینان والی جان حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ لفظ اطمینان دی تفسیر کر دیا فرمان دے کہ انسان دکھ مصیبت پریشانی تے علم دے بعد جڑی پہلی خوشی میسر آوے انہوں اطمینان کیا جاتا ہے قرآن مجید میں اللہ کریم نے فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے پھر ہر تنگی دے بعد آسانی ہے اللہ نے دو تنگیاں دے درمیان ایک خوشی رکھی ادھر بھی یسر وچ ایک یسر میاں صاحب فرما دے نے دکھ صدا سکھ قد قدائیں انسان دی مٹی نو دکھاں دی بارش دے نال بھگو کے تے پھر انسان بنایا گیا اس واسطے انسان دی زندگی چو دکھ دے آدھا تے خوشیاں تھوڑی آنے تو انسان نو دکھاں دے بعد جڑی خوشی ملے انہوں اطمینان کیا جاتا ہے مگر حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ آپ ارشاد فرما دے کہ انسان دی اکھ
دے سامنے او دی ساری کائنات اجڑ جاوے اس غم دی کیفیت دے اندر انسان نو اللہ دے ذکر چ انج سکون ملے جویں مچھلی نو پانی چ سکون ملدا اونوں اطمینان کیا جا رہا ہے گرامی قدر حضرات آئیے اے آیت سامنے رکھیے تے چلیے ذرا کربلا دے ٹبے تے امام حسین دی بارگاہ وچ کونین دے والی نے فرمایا قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نال نے اللہ نے ارشاد فرمایا فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون اللہ فرماتا جے کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو سوال کرو مولا علی فرماتے نے نحن اہل ذکر فرماتے نے اسی اہل بیت رسول ہی و اہل ذکران جنہ کو سوال کیتا جاوے گا آئیے پھر آیات لے کے تے کربلا دے ٹبے تے چلیے تے امام علی مقام دی بارگاہ چ عرض کریے لجپال دیا دوترے آپ کسی نے کسی حافظ کل قرآن پڑھیا کسی نے قاری کل قرآن پڑھیا کسی نے عالم کل قرآن پڑھیا حسین نے تو اسے امی کل قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا ہے پھر قرآن دی تفسیر حسین علی مقام تو ود کے کون کر سکتا ہے آئیے میں قرآن پڑھا تے نالے حسین علی مقام تے دی تفسیر کرا کے آواں پڑھیے قرآن جا کو سبحان اللہ میں جدو بھی کدے رائے رس ملتے آیا تے میں توڑے والو سبحان اللہ والو مایوس نہیں گیا بڑا سونا اہتمام توڑے واسطے سال کیتا پچھلی ساری کسرہ نکال دیتی ہیں رائے صاحب نے اللہ تبارک و تعالی نے نمبر خضری عطا فرمائے رزق حلال دیاں کشادگیاں عطا فرمائے اللہ اپنے محبوب تے نواسیاں دا خاص کرم تے فضل عطا فرمائے اپنا تے نادے دا حج چکے سبحان اللہ بولو تے چلیے مدینہ تو کربلا یا اللہ جڑا اس تو اچھا بولے اگلے سال رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف چڑک کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امین الحج بھی کر کے آوے تے جڑا اس تو اچھا بولے انہوں اج رات سویں تے خواب وچ کملی والے دی زیارت نصیب ہو جائے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے انہوں اج جاگ دے محفل وچ حسین تے انہاں دے نانے دی زیارت عطا فرما ماشاءاللہ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی پروردگار نے فرمایا اے نفس مطمئنہ عرض کی دیا اللہ نفس مطمئنہ کن کیا جاندہ ہے اللہ مکہ دی سنہ اللہ پانی پتی مجددی فرما دینے انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات جڑ جاوے اس کم دی حالت دے اندر انسان اللہ دے ذکر جنج سکون ملے جی میں مچھلی نو پانی چ سکون مل دائے انہوں اطمینان کیا جاندہ ہے شاہ جی میرا امام جدوں مدینے تو مکے بل جا رہے آؤ امام علی مقام قرآن پڑھی جا رہے اللہ دا ذکر کری جا رہے آؤ جدو قافلہ مکے آیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ مکے تو کربلا بل جا رہے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ کربلا دے میدان چ ڈیرے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 7 محرم نو پانی بند کر دیتا گیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 10 محرم دی فجر دلوئی ہوئی حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے عباس دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے اکبر دی جوانی لٹی گئی حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قاسم دیاں پسلیاں ٹوٹ گئی حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ انہوں محمد اللہ سے چک جائیں حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے اصغر دے حلق کی تیر لگے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دین کی جی سکینہ پہ روندی ہے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ پتہ نہیں کربلا دے میدان حسین اللہ دا ذکر جکینہ کو سکون پہ مل جائے کہ سرنے دے دی نوک تے چڑھے آئے وہ اللہ دا ذکر کری جا رہے ہیں زندہ باد اچھا بولو سارے زندہ باد
یہ کوئی ناراض نہ ہوئے تو پھر میں ترجمہ کر دے ماں یا ایتھا النفس المطمئنہ اے حسین اے حسین یا اللہ حکم ہوئے فرما ارجعی الى ربک راضیۃ مرضیہ ترجمہ کرا راضیۃ کیت مرضیۃ کیے نوجوانوں سامنے پترہ دیا لاشاں سجے پاسے بیرہ دیا لاشاں کھبے پاسے بھانجیا تے بتھیجیاں دیا تے پچھے غلاموں دیا لاشاں کسی دے گھر جے اللہ نہ کرے ایک میت ہوئے تے انہوں رات نیند نہیں ہوگی 71 لاشاں دا ڈھیر لگے تے بیگانے ایک بھی نہیں سارے اپنے تے لاشاں وال ویکھ کے تے آسمان وال ویکھ کے پوچھ دینے راضی ہیں کہ نہیں سمجھے تے میں آسان کر دے لاشاں دے ڈھیر جو کھلو کے تے آسمان وال ویکھ کے تے عرض کر دینے راضی ہیں کہ ہور دے وہاں تو آواز ہے تو راضی ہے تو راضی ہے عرض کی دی اللہ میں قاسم دے کے بھی راضی میں اکبر دے کے بھی راضی عرض کی دی اللہ میں عباس دے کے بھی راضی عرض کی دی میں محمد دے کے بھی راضی عرض کی دی اللہ میں اصغر دے کے بھی راضی عرض کی دی مولا تو راضی آواز آئی عجبی ساڑیاں رضاواں پوچھن والے فرما ارجعی الى ربی کی راضیت مرضیہ اللہ نے فرما تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضی جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں او دے تے بھی راضی قیامت تک جیڑا تیرے نام دا نعرہ مار کے مر جائے میں او دے تے بھی راضی ہوں ایک کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوگو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وقت ہی لے لے آئے اکھے آج جیڑی قیمت نانے دا دین بچے گا میں اس قیمت بچا کے جاما گا حافظ آبادیو او بڑا ہی بے نیاز ہے او اللہ الصمد ہے نا او بے نیاز ہے جے او کرم کمامن تے آوے نا تے نبی دے موڈیاں تے چڑھا دیندہ ہے تے جو سمدیت وکھاوے تے بے نیازی وکھاوے نا تے نبی دے موڑے تے کھیڑن والے نو نیزے اندیا نوکاں تے چڑھا دیتا ہے میرا دل کردہ میں ترجمہ تو انو حضرت پیر باہو کل کروا کے دے ماں نہیں بولے سبحان اللہ تو اچھا بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے 5 وقت دا بعد نماز نمازی ہو جاوے جڑا ایس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ پچھلے سارے گناہ معاف ہو جاواں عارفان دے سلطان نے فرمایا جے کر دین علم وچ ہوندا تا سر نے دے کیوں چڑھے دے وہ 18,000 جو عالم آہا وہ اگے حسین دے مردے ہونجے کرمن دے او بیعت رسولی پانی بند کیوں کرے دے ہونجے کچھ ملاحظہ سرور پھر خیمے تمبو کیوں سڑے دے سچا عشق حسین علی دا باہو جڑے سر قربانی تارے بھائی جے کر دین علم وچ ہوندا اللہ نے قرآن مجید فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا اللہ فرمایا جدو اثر ابراہیم نو آزمایا تے امتحان لیا تے پاس ہو گئے نا اللہ فرمایا انی جاعلک للناس اماما اللہ فرمایا ابراہیم ہن تینوں اسی لوگاں دا امام بناواں گے
پر کدوں جدو امتحان دے کے پاس ہوئے تے اللہ فرما ہن میں تینوں امام بناواں گا، امام بناواں گا، امام بناواں گا۔ تسبیح جو 100 دانے ہوندے نے، ایک امام ہوندا ہے نا، پر تسبیح دے ہر دانے چ رائے صاحب ایک واری دھاگا گزردا ہے، پر او جڑا اُتے امام ہوندا ہے نا او دے وچوں 2 واری دھاگا گزردا ہے۔ میرے بابا جی تاجدار چورا شریف میں ایک دن فرمان لگے پتر جنہیں امام بننا ہوئے نا او دے چینی جرت ہونی چاہیے نا کہ دھاگا مصیبتاں دا 2 واری اپنے وچوں گزار سکے تے جے اینی اوقات نہ ہوئے پھر چپ کر کے دانا تے مقتدی بنیا رہے، پھر امام بنن دے دعوے نہ کریں۔ نوجوانوں جدو امام بنایا نا اللہ نے ابراہیم نو تے اللہ نے فرما انی جاعلک للناس اماما، 5 پرچے دیتے 5 امتحان تے اللہ نے فرما ہن تو پاس ہے تینوں میں لوگاں دا امام بنا دیواں گا۔ او یار جڑا 120 سال 5 پرچے پاس کرے او امام ہے تے جڑا 7 محرم تو لے کے 10 دی اثر تک سارے حل کر کے وکھا دے او امام نہیں۔ اچھا جڑا ایک ذبح کرن جاوے تے انہوں بھی ذبح نہ کرے تے گھر لے آوے او امام ہے تے جڑا سارے ذبح کرا دے او امام نہیں۔ ہن او بولے سبحان اللہ جدا امام حسین ہے۔ آئے ہائے ہاں میں گل سنا دے وہاں یار تاجدار چورا شریف میرے بابا جی سرکار ٹرین جو سفر کر رہے تھے، پیچھے کلامہ صاحب فیصل آباد دے مولانا افتخار الحسن شاہ زیدی آپ بھی سفر کر رہے، فرما دے میں ٹکٹ لینا بھول گیا تے چیک کر آیا تے میں نے خیال آیا میں تے ٹکٹ نہیں لئی تے ایک ہی بن سی، فرما دے میری جھاتی پئی تے او چورا شریف دا بابا بیٹھا۔ آپ فرما دے میں نے خیال آیا ہون بچ گئے، آپ دے نال آپ دا خادم بیٹھا چیک کر آ کے کہندا مولوی جی ٹکٹ، آپ فرما دے میں اونا نالا چکر جا کے بابا جی نے کہندا حضور ٹکٹ، آپ بندے 2 سن ٹکٹاں 3 چکر آئیاں، چکر گیا تے آپ اٹھ کے فرما دے میں بابا جی کو جا کے تے پیر افتخار الحسن شاہ زیدی کہندے حضور بندے تسی 2 تے ٹکٹاں 3 کیوں لئیاں؟ فرما دے مینوں پتہ سی کو بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے، بغیر ٹکٹا بھی آ ہی جاندا ہے۔ ہن سچی دسیو او یار آکھیے میں اونا نالا او محشر دے میدان چ کیسا منظر ہوئے گا رائے صاحب جدو اساں سارے اکٹھے ہو کے تے جنت وال ٹرنا ہے نا تے جنت دے فرشتیاں سانو دروازے چ کھلار کے پوچھنا او تسی تے گناہ ہی بڑے کر کے آئے ہو، او گناہ گارو تسی جنت وال کدھر؟ تے اساں حسین والے اشارہ کر کے کہنا اسی اونا نالا ہن جیڑا امام حسین ہے او بولے سبحان اللہ۔ یوم ندعو کل اناس بامامہم، اللہ فرماتا سا قیامت نو سارے نو دے امام نال بلاواں گے، اسی آئے آج اپنے امام دا ذکر کرن۔ پڑھا بھائی رل کے پڑھے ہوگے میرے نال شعر ایک میں تو نے جلدی جلدی کربلا لے کے چلے ہاں، میں پڑھ لگا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، ہن جدا ہے وہ ہاتھ چوک کے نعرہ مار کے آکھے خیر البشر کی آنکھ کا تارا، نہیں آواز تھوڑی ہے، خیر البشر کی آنکھ کا تارا، پھر بولیا جے تارا۔ او یار مائی سوتر دیاں ٹیاں لے کے یوسف خریدن آگئی سی تے پوچھیا کیوں کیا لگی جی تے خزانیاں والیاں دے نہ ہونگے وچ اٹیاں والیاں دی بھی تے نہ ہونگے نا تے جدو 10 محرم دے شہیداں دا نہ آوے گا وچ اٹیاں والیاں دا بھی نہ تے آوے گا۔ ایویں تے نہیں نا محفل سجا کے ویسے اٹھی بھی اٹھی لے کے آیا سونے ساڑیاں اٹیاں ہی قبول ہو جان۔ ان مل کے سارے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا، نہیں تو سارے ہاتھ نہیں چکے اے تہاڈے بوئے تے دروازے تے منگتا ہوئے تے کی کہندا ہے تیری خیر ہوئے، او نہ دے وے کہندا تیرے کاروبار دی خیر ہوئے، کچھ نہ دے وے تے کہندا بچیاں دی خیر ہوئے۔ تے جدو بچے دی گل آوے دل کردہ کچھ دے دے ماں مرد کیتی جے ربا تیرے کلو منگنا ہوئے اللہ فرما میرے بچے کوئی نہیں تے تیرے کلو منگی ہے کہ میں اللہ فرما دے کہ میرا یار ہے او دے بچے دی خیر مانگدا ہوئی جو مانگے گا دے دے مانگا۔ ہن جنوں اے رائس میلز تے بیٹھیاں انج پہ لگدا نا جویں میں کملی والے دے بوئے بیٹھا تے سوالی بن کے تے اس طرح کر کے جھولی پھیلا کے اج مصطفیٰ دے دیدار دی بھیک منگن آیا او منگے میرے نبی دے بچیاں دی خیر دیکھا جے پھر سونا خالی نہیں جان دے گا۔ ہاتھ چوک کے نعرہ مار کے کہنا خیر البشر کی آنکھ کا تارا، بھائی تارا سارے مل کے میرے نال پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا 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 حسین ہے، ہر دور میں
حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے حدیث پاک جاندہ جنتی جنت جی چلے جان گے دوزخی دوزخ جی چلے جان گے جنت نو دوزخ آکھے گی تیرے پلے کی ہے جنت آکھے گی تیرے پلے کی ہے دوزخ کہے گی آج بڑے بڑے بادشاہ میرے کول آج فرعون میرے کول آج نمرود میرے کول آج شداد میرے کول آج حمان میرے کول نی جنت تیرے پلے کی ہے جنت نو اللہ فرمائے گا دوزخ نو کیا آجے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول حسین میرے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے اتھے تے جنت کہندی ہمارا حسین ہے اسی رب تو 5 ویلے جنت مانگنے جنت رب کو حسین مانگ دی ہے گرامی قدر حضرات اس لال دا ذکر چھڑ لگا کربلا دا میدان ہے خورے آئی ویلا سے آئی ویلا سے بارو باری سارے ٹوٹ گئے مڑوار حسین دا آیا خیمے دے بار کھڑے تھے بیکھے کہ عجیب شکل دا انسان کھڑے فرماتے انہوں نے پتہ اندر محمد دیا دیاں بیٹھی آنے تو میرے خیمے کل کونے نے ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور میں انسان نہیں میں جنات دا سردارہ اور جنہ نے تیرے نانے کو کلمہ پڑھیا سی نا اللہ نے سورہ جن نازل کی تھی مانا جنات دی اولاد چوہاں میرا نام زعفر جن فرما کدھر آئے عرض کرتا اللہ جب اللہ تیرے پتر پیاسے شہید ہوندے وے کہ جنات دیا بھی چیخاں نکل گئی تے میں جنات دا سفیر تے نمائندہ بن کے آیا اتنی طاقت اللہ نے دیتی ہے جو اجازت دے میں تے میں نہر فرات دے دوسرے کڑے تے کنارے تے جا کے کندہ پانی نو لگاواں پانی دا رخ تیرے خیمے اول موڑ دے وہاں سینے لگا کے فرمان لگے جدہ کلمہ پڑھ کے تو طاقت لیاں دے موڑیاں تے میں کھیڑ دا رہا فرما تو تے کندے دی گل کرنے نا میں اپنے خیمے دے بوے چکھلو کے پانی نو اشارہ کرانا تے پانی اپنی ہاتھاں توڑ کے میرے خیمے دے وچوں گزر کے جاوے زعفر نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونیا طاقتاں انیاں تے پتر پیاسے مروالے نہیں پھر جاندہ جاندہ نبی دی امت نو دس نہیں جاندہ کربلا کی کرن آیا سا سینے لگا کے فرماتے نے زعفر کہ پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سی فرمایا میں مدینہ کربلا کو پانی پیتے نہیں آیا عرض کی تھی سونیا پھر امت نو دس جا کی کرن آیا ہے سینے لگا کے فرمان لگے جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ روا گل رہے رسول پاک نوجوانہ میرے امام جڑے ویلے خیمے دے اندر آئے نوجوانہ آکے جبہ پہنے آؤ سیدہ دانا قریب کھڑی ہو کہ ویر نو تیاریاں پہ ویخ دی آئی میرے امام نے جبہ پہنے آؤ باجی نے پوچھیا ویرہ دس جبہ کھڑائی فرمایا میرے اور بڑے لاڈلے نبی دے چاچا میر حمزہ دا جبہ آئی جڑ بلے پٹکا کمر دے اندر پہنے آؤ عرض کر دیا ویرہ پٹکا کھڑائی فرمایا میرے ویر حسن دا پٹکا ہے تلوار جڑ بلے مولا علی دی پگڑی سر تے نانے دی دستار رکھی سیدہ فرما دیا ویرہ اے دستار کڑی آؤ فرمایا اے اوئی دستار ہے جڑی بن کے نانا میراج کرن گیا سی فرما دیا ویرہ انج لگنا ہے جی میں شب اسرا دا دولا میراج کرن چلے آئے پھر میرے ایمان دیا کنجی اتھروی آگئے فرمایا رونا کیوں ہے فرمایا زینب آجی ہمی دیا یاد آئیوں نے آج کوئی ماں کی نشانی مل جاندی فرما دیا روینا تیری
ایک نشانی نامی سانپ کے رکھی آؤ سیدہ زینب صندوق کھلے آؤ ایک چٹے رنگ دی چادر نکال کے لے آ کے ویر دے کدیاں تے رکھی فرمایا جاندی وری امی دیکھ گئی سے فرمایا جدوں ویر دولہ بن کے نکلے گا انہوں میریاں یادائیں انیاں زینب کھدیاں تے چادر زارا دا حصہ رکھ دے ہوئی لوگوں جڑے بلے آخری بیلا آیا میرے ایمان سیدہ زینب دے سر پہ ہاتھ رکھے آؤ فرمایا زینب بولے آ چلے آ معاف کرے آجے میں ٹھر چلے آؤ سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا ویراج پیر جدوں بہنا دے سرہ دے ہاتھ رکھ دے بہنا دے کلے جے ٹھنڈ پہندی اکی میں دا ہاتھ رکھے آئی میرا کلے جا نکل چلے آئی ویراج دائیاں پھیاں نظری اندیاں فرمایا زینب میں ٹھر چلے آئی اپنے پردے دا خیال رکھنا اگے میں حسین صاحب کربلا تو مدینے تک تو حسین بن جائیں سیدہ زینب نو فرما دینے تو اس زارہ دی بیٹی جدے دروازے دے باہر جبریل کھڑائے میرے آقا نے فرمایا جبریل اندر آ جاؤ عرض کی تھی سونے آواز کہ میں آواز زارہ بیٹھی میرے آقا فرمایا تو تے فرشتہ تو تے آ جاؤ عرض کی تھی کملی والے آ فرشتہ ہونا ہے اپنی جگہ ہے زارہ دا حیاء اپنی جگہ ہے فرمایا زارہ دی بیٹیاں پردہ دا خیال رکھی سیدہ زینب سینے لگ گئی ہوں فرما دیا ویراج میں زارہ دی بیٹیاں تو ہیں علی دلال میں انجدہ پردہ کر کے جاوانگی قیامت توڑی دنیا آکھے گی حسین برگا پیر کوئی نہیں زینب برگی امشیر کوئی نہیں عرض کر دیا ویراج جاندی بار روئینا تو تے پتر دین دوارین میں تے پتر ویر دوارین عرض کر دیا تیرا جوندہ ربے زین العابدین تیری تے نسل جاری روے گی میں تے اپنی نسل کربلا چھڑ کے ٹر چلی آؤ یہ قیامت تک تیرے سید پتر میں نو اماں کہہ کے بلانو نبی مہربانی ہے نوجوانو میرے امام نے سیدہ زینب نو پیار دیتا حضرت بی بی شہربانو دے خیمے دے آئے فرمایا شہربانو میں چلے آئے تو ایران دے بادشاہاں دی بیٹی تو ایران دی شہزادی ہے بڑی زندگی میرے نال گزاری میرے بچیاں دی ماں فرمایا جدوں میں ٹر جاواں زین العابدین لے کے پویں مدینے ٹر جی پویں ایران ٹر جائیں سیدہ شہربانوں نے ہاتھ جوڑ لائے عرض کر دیا لاجپالا میں تے ایران دی شہزادی ہوں تو تے جنت دا شہزادہ ہے عرض کر دیا لاجپالا یا آخری ویلے قدمہ تو جدا نہ کرے آج عرض کی تھی لاجپالا میں جا کے ایران کی کرنے قیامت نو سیدہ زارہ دی چادر دا سایہ لب جائے عرض کر دیا لاجپالا آخری ویلے میری عرضاں سن جائے آج فرمایا شہربانوں بولو وہ نوجوانوں کلیجہ پھٹ جاندے ہیں عرض کر دیا لاجپالا بچیاں دی ماں زندگی کٹھیاں گزری ہیں عرض کی تھی لاجپالا کدے خدمت کو تائی ہوئی ہوئے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دیو نینو زارہ دی نوکرانی سمجھ کے معافی دے آجے کدے آباد دیتی ہوئے میں سنی نہ ہوئے لاجپالا معاف کرے آجے میرے ایمان نے فرمایا شہربانوں میرے نال بڑیاں وفاواں کی دیانی نوجوانوں میرے امام کے زین العابدین تے لیٹ گئے فرمایا اٹھ پترا جاندی وار بابا دے سینے لگ جاؤں او فیض لیلہ جڑا مینہ نے دے سینے چلے آئی قیامت تک ولیاں نے تیرے سینے جو فیض لڑنائی زین العابدین اکھاں کھلیاں عرض کی تھی بابا کتھے چلے فرمایا
اوتھے چلیا جتھے میرا اکبر ٹر گیا ہے زین العابدین اٹھ کے دروازے والا دوڑے بخار دی شدت نال زین العابدین خیمے دے دروازے چڑھ گئے میرے امام پتر نہ چکے نے آکے چمڑے دے بستر دے لٹایا فرمایا پترا کتھے چلے ہیں عرض کیتی بابا میں اپنے ویر اکبر کھل چلے آؤں فرمایا لیٹ جا تیرا حصہ کوئی نہیں عرض کیتی بابا جدو قیامت دن آوے گا اکبر نے اپنے سینے دے پھٹ بخا لینے نے قاسم نے ٹوٹیاں پسڑیاں بخا لینیاں نے امام محمد نے بچپن لٹیاں بخا لینے اصغر نے حلق دا تیر بخا لینے میں دادی نو کی بخواں گا سینے لا کے فرمایا پتراؤ تیرے پیران کے زنجیروں پہنیاں نے وہ تیران دے نشان وخان گئے تو زنجیران دے نشان وخا لیں فرمایا تھوڑی دیر دے بعد تیری سواری خالی ہونی ہے سکینہ نے بابا بابا کہہ کے رونا ہے میری دین پیوان والا پیار دے دویں تیرا کربلا جو حصہ پہ جائے گا نوجوانو امام زین العابدین لٹا کے جڑے بلے امام خیمے جو نکلن لگے سیدہ زینب نے بیکھے ہو اکھاں وچ اتھرون ہیں فرما دیا تینوں بابا دا واسطے یہ جے جائین ہاتھ جوڑ کے فرما دیا ویراؤ مدینے تو کربلا تک رویا نہیں اکبر نو ٹوریا رویا نہیں عباس نو ٹوریا رویا نہیں قاسم نو بھیجیا ٹویا نہیں اپنی والی رونا کیوں ہے رو کے فرمان لگے کہ دساں جدوں میں ٹور دا رہا تھپکیاں دے کے ٹور دا رہا آج میری واری آئی ہے آج ٹورن والا ہی کوئی نہیں آج کدے نانا دے تینوں تھپکی دے کے ٹور دے آج کدے امی دیوں متھا چم کے ٹور دیوں آج کدے بابا علیوں دے تینوں تھپکیاں دے کے ٹور دے فرمایا میں کنوں اپنے دکھڑے سناواں آسمان والے بیکھے آؤ فرما دے نے ربا کسنوں بول سناواں کہ درد دل دا سارا کون ہوئے اج دردی میرا کہ درد ونڈا من والا کہ جد میرا نبی نو ہوئی جبریل برا کے لے آیا جد علی وال خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں ہوا گا پکڑن والا جدوں بار حسین دا آیا پھر خیمیاں بچوں وہ نکلی زینب اس برکا منہ تے پایا پکڑ رکھا گھوڑے دی آنکھیں لے چڑھ مڑی دیا جایا فرما دیا جاندی واری امی نو یاد نہ کرے آجڑی تھپکیاں دینیاں نا اے میں نے پہ دے دیا ماں دیا تھپکیاں میں تینو ٹورا تیری جب بہن جوندی وہ جنہ موقعہ تے عورتاں وین کر دیا انہاں موقعہ تے زینب سجدے پہ کر دی تیرے سجدیاں تو قربان میری ملت دے نوجوان امام جدو خیمے چو نکلن لگے نا اچانک ایک آواز آئی آواز بڑی دردناک تے آواز آئی امی دا واسطہ اجے نہ جایا جے میرے امام نے بڑھ کے ویکھیا تے آواز حضرت بی بی رباب دی وہ میرے امام دی بیوی ہے جدے بارے میرے امام نے فرمایا سی کہ جڑے بیڑے چو رباب تھی وہ دی بیٹی سکینہ نظری نہ آوے
اس بیڑے چ وسن دا حسین دا جی نہیں کر دو. میرے امام نے فرمایا رباب کیوں پہ پکاروں؟ عرض کی لاج پالا ویکھو سکینہ بے ہوش ہو گئی. انہیں جاندے ہوش نہیں کرا جاندے. میری ملت نوجوانوں او بچی 6-7 سال دی میرے امام دی بیٹی. او شہزادی مدینے دی کدے سفر نہیں سن کیتے پر مدینے ٹری تے مکے آئی تے روئی نہیں. او مکے تو کربلا آئی تے نہیں روئی. انہیں چاچے عباس دے بازو کٹ دے ویکھے پر روئی نہیں. او دا ویر اکبر گیا پر روئی نہیں. قاسم گیا نہیں روئی. اصغر گیا نہیں روئی. کیوں؟ کدھرے میرے بابا نو دکھ نہ ہوئے. پر جدو بابا ٹورے نا او چیخ مار کے بے ہوش ہو گئے. رائے صاحب نتیجہ نو پیوان تے بڑا ہی مان ہوں دے جے. او یار آج بھی کسے دی بیٹی نو کو جھڑک مارے نا تے وڈیرا جب باپ تڑپ کے کہندا میری دھین کو جھڑک نہ مارے تو آڈا کچھ نہیں کھان دیا تو پیو آجا جوتا ہے. تیاں پلے پھڑ لیں تے پیو چھوڑان دا ہی نہیں. میرے امام علی مقام اندر آکے نا تے سکینہ نو گود چلے کے فرما اٹھ سکینہ ساری زندگی بابا بابا کریں گی بابا نظری نہیں ہونے. اٹھ جاندی واری بابا ویکھ لے 2-4 گلاں بابا نہ کر لے. میری ملت نوجوانوں اے وڈی تے دن گزرے نا اے جڑیاں دھیاں پاویں چھوٹیاں تے پاویں وڈیاں ہون اے ویراں تو کپڑے نہیں منگدیاں ابو تو منگدیاں نے. کیونکہ انہوں نے پتا ہوندہ ویر انکار کر لیندے نے باپ تیاں نو کدے نہ نہیں کر دے. تیاں دا مان باپ ہوندے نے نہیں تے پوچھ کسے یتیم دے دل کو لو. یار بچہ اپنے باپ نہ بازار چ گزرے تھے انہوں انج لگدا جویں سارے بازار دے کھڈونے ہی ویرے نے. میں جیدے تے ہاتھ رکھنا ابو نے وہی لے دینا ہے. پر سیدہ سکینہ جدو بے ہوش ہوئی نا امام پیار کر رہے تھے بارو شمر دی آواز ہے حسین ذرا جلدی باہر آ. امام نے زینب دی گوچ سکینہ نو رکھ کے فرمایا میں چلے ہاں میری سکینہ دا خیال رکھیا جے. آخری وصیہ جڑی امام نے خیمے چ فرمائی ایسی میری سکینہ دا خیال رکھیا جے. میرے امام ٹورے تے خیمے چ کوہرام مچ گیا کوہرام مچ گیا. امام نے جا دیا کہ سیدہ زینب فرما دیا نے پیون محمد اٹھاں با موٹر چلے. میں فرما دیا وے قاسم پترا اٹھ چاچے نو روک لے چاچو ٹر چلے. میں لالا فرما دیا اکبر پترا اٹھ بابا ٹر چلے نہیں اٹھ بابا نو روک لے. نوجوان سیدہ شہر بن روندیاں فرما دیا بے زین العابدین پترا خوش کر اب ایک بابا ٹر چلے نہیں بابا نو روک لے. نوجوان میرے امام نے آخری باری ودا کیتا آکے جڑ ویلے سواری تے بہ گئے. سواری نے اپنا جڑ ویلے محمید لگائی ایڑی ماری ٹر دئی نہیں وہ دیکھانے جو فرمان لگے. میں پتہ سویر دا لاشاں چک چکے تھک گیا پر میں وعدہ کرنا میرے بعد کوئی نہیں آوے گا. اس گھوڑے نے آسمان والے ویکھے آؤ عرض کی تھی ربا کہ ابراہیم دی چھری بول سکتی ہے پر میں کیوں نہیں بول سکتا. عرض کی تھی مولا تو کھڑیاں توفیق دے میں نبی دے دو تیرے نہ گلاں کرنی ہونے. عرض کردہ لاج پالا اصحاب کاف دے نال لگ جائیں کتا وفادار ہو جاندہ ہے ساری زندگی قدمان گزاری ہے. عرض کی تھی وفا دے شک نہ کرے آ جائے. فرمایا ٹردہ کیوں نہیں. عرض کردہ لاج پالا ٹرانکی میں ایک باری مڑ کے بیٹھے آ جائیں وہ لوگوں کلے جا پھٹ جاندہ ہے. امام نے پیچھے مڑ کے بیٹھے آؤ سکینہ نو ہوش آ گیا ہے. اس سیدہ دی خیمے جوتے نہیں نکلی انہیں نکے نکے ہاتھ جوڑنے رو کے پہ کندی ہے بابا نہ جایا جائے سکینہ مر جائے گی نلے رو کے آخری ہے پہ گھوڑے آئیں اجے نہ جائیں. میرا چاچا پاس گیا نہیں آیا میرا ویر اکبر گیا نہیں آیا قاسم گیا جے نہیں آیا میرا ویر اصغر بھی نہیں آیا. بابا نو لے کے نہ جاویں میں تے اجے بابا رج کے ویکھی نہیں. امام سواری تو نیچے آ گئی سینے لانگے فرمایا سکینہ ندیے چھپ کر جاؤ انج نہیں
نہیں کری دو سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیساں وچ لے آکے دیاں نال بھی انجن نہیں کری دو فرمایا سکینہ چپ کر جاؤ ندھی ہے میں پانی لے کے آنا سکینہ گھٹ کے جپا مار لے کہن لگی بابا پانی بغیر رہ سکنی بابا باج نہیں رہا جانا کہن لگی بابا نہ جایا جائے ابو کنوں ہے آکھاگی بابا مدینہ کی دنال جاواگی بابا میں رواگی چپ کون کراوے گا بابا کی دے سینے دے سواگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لیں کہن لگی امی نہ دے اصغر سوندائے فرمایا نہیں سکینہ مدینہ دیاں گلانے کربلا دے قانون بدل گئے نہیں ان تے امی نال سویا کریں گی اصغر قیامت تک میرے نال سوئے گا کہن لگی بابا یہ جانا بڑا ہی ضروری ہے پھر جاندے ہیں بار دس جاؤ یتیم کنوں کہندے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا خیمے سارے پہ آخ دینے سکینہ یتیم چلی سینے لاغے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے تو بچہ یتیم دائی سکینہ گھٹ کے جب ہمارے آؤ کہن لگی بابا میں یتیم نہیں ہونا بابا یتیم نکرانچ بیٹھ روندے نہیں جنہ دیاں دے باپ مر جاؤ او دے دیواراں لگ کے روندیاں نے عرض کی دی بابا یتیمانوں پوچھ دائی کوئی نہیں عرض کر دیا بابا یتیم نہ کرے آ جائے عرض کر دیا بابا جنہ دیاں دے باپ مر جاؤ او دے ویراں کھلے ہوندیاں نے میں کتے جاواں میرا تے ویر بھی کوئی نہیں وہ لوگوں میں لاہور بیٹھے آؤ ایئرپورٹ دے بچی بے ہوش لوگ پانی پیلا دینے پوچھے بچی نو کی آیا کہن لگے دایا پوتو بھئی ٹھر گیا ہے انہیں 2 سال بعدے ہونا میں رو کے آکھیا باس تینہ کہ دے بیٹھے آ جانا پھر بھی رو دی ہے انہوں پتہ سی بابا ہے ہونا ہی کوئی نہیں جفے مار کے رو رہی امام نے فرمایا زینب بارے آؤ سکینہ نو خیمے جلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہن لگی پھپھی اماں 2 گھڑیاں بابا ویخ لین دے تینو ویر نہیں لبنا مینو بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے سینے تے اتار کے خیمے والے جا رہی ہیں فرما دیا شالا مرننا کوئی ویر جسے دے جنہ ہون نمانیاں بینا جس بین جاؤ ویر نہ کوئی اس کی دنیا کو لینا دھرتی لرزی تارے رو پہ پھٹ گیا عرش دا سینہ بابا بابا کہندی رو پئی پاک سکینہ سکینہ روندیاں چھڑ کے جا رہے بس آسمان بل ویکھے آؤ فرما دینے جنہ دکھاوے دل پر راضی سکھیوں نہ تو بارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے
امام میرے امام سکینہ رو روندے چھڑ کے ٹور کو سوکھا سی نوجوانوں جدو شمر سینے تے بیٹھا تے فرما ذرا اپنے سینے تو کپڑا ہٹا انہیں سینے تو کپڑا ہٹایا تے آپ مسکرا پہ کہنے لگا اے حسن دا بیلا کیڑے فرمایا نانے نے ایک دن فرمایا سی 2 رنگا کتا میری آل دے خون چو منہ پہ مار دے آپ نے فرمایا میں سینے تو کپڑا ہٹا کے بکھیا او ویخ تیرے سینے تے برس دے داغ نے سفید تے کالے تو 2 رنگا ہیں میری ملت دے نوجوانوں سارا جسم تیران دے نال پلویا پر امام نے اس ویلے سجدے دی حالت جدو سبحان ربی العالی پڑھیا نا تے فرشتیاں نو اج پتہ لگا اللہ نے بندہ تے انسان کیوں بنایا سی فرشتیاں چو اج تک کوئی رب دے نا تو قربان نہیں ہویا انسان دے شرف پتر بھی او دے نا تو واردہ تے او دے رات ہی پھر سجدے کر کے کہندے سبحان ربی العالی نوجوانوں میں کیڑا رنگ دے میں سارا جسم حسین سخیدہ تیران نال کروتا پھر بھی سید ریت تدیتے نیت نماز کھلوتا آخری بیلے جڑ بیلے گھوڑے تو زمین پہ آنے لگے میرے امام نے مدینے والا منہ کر لے آگ اچانک ایک سفید رنگ دی جھولی ظاہریں ہوئی نلے آباد آئی آجا بے پردیسی پتران وے میں چک لماں بچے جھولی شالا جان تو زخنوں سارے جنہ لاش مٹی بچ رولی میری ملت نوجوانوں جدو اثر دا ٹائم ہویا نا ادھر امام حسین دی لاش تے یزیدی گھوڑے پہ دوڑان دینے تو ادھر خیمے زہرہ دی بیٹی زینب اثر دی نماز پہ پڑھ دی ہے سلام شاہ جی پھیرے نا سجے پاسے تے سکینہ رو رہی تے کنڈا دی ایتھرا کر کے خون دا فوارہ نکلیا تے کہندی پھپھو اماں اب ایک ایک ظالم میرے کنڈا دیاں والیاں کھو کے لے گیا جے سیدہ زینب ادھر سلام پھیرے تے ایک مائی نا ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی تے عرض کر دی کہ سید زادیے میرا پانی قبول فرما سیدہ زینب پیالے وال ویکھ کے تے رو پئیاں تے فرما دیا جدا انج دا سونا ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بہن کو پانی نہیں پیتا جاتا نہیں پیتا جاتا عورت کہنے لگی میں کوئی بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں خون دے کے کربلا چ حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا چ حصہ پہ جے سیدہ زینب جدو پانی دا پیالہ پکڑیا تے بڑی دیر ویر وال ویکھ دیا رہیاں تے آکھیا ویرا پانی وچ ویر نظر آ رہے آخری ویلے آکھیا سی سکینہ جے کدے ٹھنڈا پانی پیویں تے بابا نو یاد کریا کرے سیدہ زینب نو خیال آیا زین العابدین بے ہوش بخار نو پانی نہ پلا کے آواں اثر دی نماز دا ویلا 10 محرم دا دن سیدہ زینب خیمے چاہ کے فرما دیا اٹھ بے زین العابدین پترا یتیم ہو گیا زین العابدین نے اکھا تے نہ کھولیاں سیدہ زینب پانی دا پیالہ لبن نہ لگایا تے انہیں ہٹا کے کیا پھپھو نو پانی نہ پلاؤ تو سب پیتا کہ نہیں فرمایا تو چھوٹا ہے نا پہلے تو پی لے عرض کی تھی سونیا تو پی لینا تو چھوٹا ہے تے فرماتے نے جو چھوٹے ہیں پہلے پینا تو پھر میری سکینہ انہوں نے پہلے پلا دے دے اتا میرے نالو بھی چھوٹی ہے نا سیدہ زینب پیانی دا پیالہ پکڑ کے تے لبا نہ لگایا نا سکینہ دے سکینہ ہٹا کے کہدی پھپھو یہ پانی پلانا تے او میرے ویر زین العابدین دے فرما دیا لے کے گئی سام وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے نوجوانوں سکینہ نے پیالہ پڑیا کربلا بل دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ کتے چلی مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے نکیاں ہی پینا میں اصغر نو پلان چلی او تے میرے نالوں بھی چھوٹا ہوئے
سکینہ نو ٹھوکر لگ گئی پانی دا پیالہ زمین تے ڈل گیا اے طاقت ہو گیا تو نہ زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا یوں تو پیاسے ٹر گئے وہ دین دنیا دے شائی رات گزری جی میں گزری میری ملت نوجوانوں جدو رات دا ویلا ہویا نا عشاء دی نماز پڑھ کے سیدہ دینا فرما دیا میں سکینہ نو پہ ڈھونڈا وہ باپ دے سر تے سون والی تے باپ دے سینے تے سون والی کتھے ہوئے فرما دیا کدے ایک کدے دو کدے تیسرے خیمے چ جانیا سکینہ نظری نہ ہوئے خیال آیا میرے ویر نے جاندی والی آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا جائے کتھے گئی فرما دیا میں روندی کربلا دے میدان چاہیتے ویکھے آؤ امام حسین دیا نا سینہ اقدس کٹھا کر کے نا بوٹیاں دا سکینہ اپنے بابا دے سینے تے لیٹی ہے سیدہ زینب رو کے فرما دیا سکینہ ندھیے تھے کی فکر نہیں ہے اٹھ کے کہنے لگی پھوپھو انما تو انو پتہ نا میں بابا باج نیند نہیں ہوں دی میں سینے تے لیٹن آئی سا سیدہ زینب چکے جدو خیمے والٹریاں نا سکینہ مڑ کے کہنے دیا بابا خیمے جو پھر جاواں گی جے وعدہ کرو روز رات نو سینے تے سلان آیا کرو گے نوجوانوں سیدہ زینب تھکیاں دے کے سلا کے تے ماں دی گودی چ رکھ کے نا تے فرما دیا ادھی رات دا ویلا تو مینوں خیال آیا اے جنگل بیابان کو جانور آ کے ساڈیاں لاشاں نو نقصان نہ دے تلوار پکڑی علی دی بیٹی علی بن گئی پیرا پیاں دے دیا فرما دیا پیرا پہ دیواں تے اچانک کے شتر سوار آیا او دے چہرے تے نقاب آواز دے کے فرما دیا آن والے آ وہ ذرا دھیان نہ لاویں اگے محمد دے پتر لیٹے ہوئے نہیں جنت دے شیر لیٹے نہیں انہیں آکے دو لاشاں والی اشارہ کر کے پوچھا آکے دیا لاشاں نے رو کے فرما دیا میرے ویر حسین دے پتر دیا لاشاں نے انہیں دو نکیاں لاشاں والی اشارہ کر کے آکے آکے دیا لاشاں نے رو کے فرمان لگیاں میں پردیسن دے پتر دیا لاشاں نے اٹھریا نا آواز دے کے کہنے لگیاں بے آنے والے جاندی واری دس جا کون ہے انہیں اپنے چہرے تو نقاب بٹایا نالے فرمایا تو غریب دا نانا بچیڑی تیرا پیران ویکھنے آیا اس ویلے کتھے سینانا جدو اصغر گیا ترہایا دے بعد جدو قیدن بن کے ٹوریا نا میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بنے کے شام والے جدو چلی تب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی دی کتار ہے پہلے اونٹ دی مہار امام زین العابدین دے ہتھاں وچ تے نال باپ دے سر والا نیزہ بھی ہتھاں وچ او جڑا سب تو پچھلا اونٹ نہ اودے تے سکینہ نہ بٹھایا گیا رائے صاحب بچی کدے دائیں تے کدے بائیں ہو کے ویکھدی کدھر بابا نظری ہو نوجوانوں 13 محرم دی رات تے قافلہ چلدا ہے ملک شام تے کوفے والے تے اس طرح کر کے اٹھ کے تے کدے اونٹ تے کدے ادھر ویکھدی ہے بابا دا چہرہ نظری آوے درمیان چ کتنے اونٹ نے اچانک ایک یزیدی نے منہ تے تھپڑ ماریا سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئیاں قافلہ ٹردا جا رہا اچانک امام حسین دے سر والا نیزہ زمین وچ کھم گیا یزیدیاں بڑا زور لگایا پر نیزہ نکلدا نہیں ایک یزیدی نے امام زین العابدین نو کوڑا مارے تے کہنے لگا تیرا ابا قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں امام زین العابدین ہاتھ جوڑ کے کہندے نے بابا ہن میں تو کھوڑے نہیں کھادے جاندے بابا دسو ٹردے کیوں نہیں ٹردے امام دے لبیلے نالے آواز ہی فرمایا کہ میں ٹرا میری سکینہ ڈگ پئی امام زین العابدین نے آگے پھوپھی ذرا دوڑ کے جایا جائے دیکھا جے سکینہ کتھے رہ گئی سیدہ
سیدہ زینب نے آؤ کے بیکھے آؤ تے سکینہ ریت تے لیٹی آئی تے نالے کہندی ہے بابا مینوں نال لے جاؤ سکینہ نو چکے سینے نال لایا اپنے اونٹ تے تھپکیاں دے کے سلاندیاں نے نالے فرماندیاں لگیاں والے چپ نہیں کر دے او دئیے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ان جائیے کے پاس کوفے دیو گلی آئی جتھو کدے زینب شہزادی بن کے گزری سی اج قیدن بن کے گزری کوٹھیاں تے چڑھ کے لوگ تماشا ویکھ دے ایک مائی بٹیری سکی روٹی دے ٹکر لے کے آئی تے سامنے کہا کے کہنے لگی بچیے پردیسن بھی لگنی ہے تے بھوکھی بھی لگنی ہے تے قیدن بھی لگنی ہے روٹی کھا لے اے او زینب سی جڑی مدینے دی سب تو امیر عورت جڑی اینی سخی کہ ایک دن امام حسین نے بھی آ کے آکھیا اینی سخاوت نہ کرے کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ متھا چم کے کہندی ہے منو تے انج لگدا رب منو دیندا ہی ونڈن واسطے وے اس زینب نو جدوں مائی نے سکی روٹی دے ٹکر دتے نا تے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں کی ہویا جی اج پردیسی ہاں انہاں گلیاں چکا تے میں شہزادی بن کے گزری سا مائی اج ویکھ کے کہن لگی نہیں دھیے تو کون ہے رو کے فرما دیا جڑے قیدی ہون انہاں دیاں ذاتاں نہیں پوچھی دیاں مائی کہن لگی میں ایویں تے نہیں پوچھ دی آج جدو تو بولی ہے نا تے میں نے تیرے وچوں مدینے والی زہرا دی خوشبو آئی ہے پردیسا چ ماں دا نا سنیا سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا اماں تو میری ماں نو کیویں جاننی ہے مائی کہن لگی نہیں دی کی دساں جدو جوان سا مدینے رہندی رہی ہوں میں سیدہ زہرا دے برتن دھوندی رہی ہوں میں نبی دی شہزادی دے برتن دھوندی رہی ہوں سیدہ فرما دیا ماں انہاں ویلیاں دی گل سنا دے مائی کہن لگی ایک دن میں نبی دی بیٹی زہرا کول بیٹھی ساؤں تے سیدہ نے پوچھیا بی بی کتھوں دے رہن والی ہیں میں آکھیا میں کوفے دی رہن والی ہوں سیدہ رون لگ پیاں فرما دیا کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں جو کچھ قیدی گزرنے مائی انہاں نو روٹی کھلا دیویں انہاں پیاسیاں نو پانی پھیلاوا دیویں نالے انہاں دوبانے آن دے اندر سیدہ زہرا دی نکی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دیندی رہی ہوں اماں سیدہ زینب کے پرماندیوں آنے اماں دی آنل ویخ لے میں زہرا دی ہوئی بیٹی زینب اس مائی نے قدمہ دے ہونٹ رکھے کہن لگی ربا جنہ دنا کدے لوگاں بازاراں چ نہیں سے لے آؤ کہ ظالم نبی دیاں دھیاں نو بازاراں چ لے آئے کہن لگی نبی دی نتری جاندی بار میرے لی دعا کری جاؤ سیدہ زینب نے جھولی پھیلائی عرض کی تھی ربا انہیں پردیساں چ سانو اپنا پرونا بنایا ہے قیامت نو انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر جدو یزید دے دربار چ پہنچے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور دے ایک صحابی بیٹھے تڑپ کے فرما لگے لانتی ہے نہ مارے نہ ہونٹاں نو میں نبی نو چوم دیاں ویکھے کہنے لگا تو نبی دا صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دے دا فرمایا صحابی دا تے ادب کرنا تے او دا کردہ ہی نہیں جڑا محمد دے موڑیاں تے کھیڑ کے جوان ہویا امام زین العابدین بیڑیاں تے ہتھ کڑیاں پا کے جدو آئے نا تے کہنے لگا تیرا بہار گیا میں جت گیا فرما کیویں کہنے لگا ویکھ تیرے باپ دا سر تھالج میں تخت تے بیٹھا اور ویکھ میرے شادی آنے تے ڈھول پہ واج دے ادھر جمعہ دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرما دینے اذان دین والے آ تینو محمد دی قسم اتھے چپ کر جا او چپ کیتا تے یزید نو فرما دینے اے اذان اچھا تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا یزید تو گل نہ پڑی کہنے لگا نانا تے تو آڈا ہی ہے فرما پھر تو ہار گیا تے حسین جت گیا ہی
پوچھدا کیویں؟ فرمایا حسین کو تیرے تخت واسطے لڑیا ہے، حسین تیرے انہاں ڈھولاں تے تیرے شادیانیاں واسطے لڑیا ہے۔ فرمایا ظالماں تو چاہندا سا مسجد بند ہو جائے، قرآن بند ہو جائے، اذان بند ہو جائے، اسلام بند ہو جائے، پر آ ویکھ تیرے ڈھول تے شام ویلے بند ہو جانے، تیرا تخت تے کل مٹ جانا ہی۔ ساڈے نانے دیاں زاناں اج بھی ہو رہیاں، ساڈے نانے دیاں زاناں کل بھی ہون گیاں، تے جد تک قیامت تک مسجد مینار چو اذان دی آواز آوندی رہے گی، یزید تو ہاریا رہے گا تے حسین جتیا ہی رہے گا۔ کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آزادی حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول۔ اما سیدہ فاطمہ الزہرا دے بیڑے دا صدقہ اللہ اس بیڑے تے بنیرے تے ڈیرے نو صدا شاہ آباد رکھے، بس دے رو ہمیشہ آمین۔ واخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔